بسم الله الرحمن الرحيم این صفالو این فتیلا دیگرست مولانا رومی ارشاد فرما دے نے کہ اے دیواں اور اے بتی دوسری ہے لائک نور اشنیس دیگر زان سرست لیکن اس دا نور دوسرا نہیں نور اوئی ہے جی کر نظر در شیشہ گئے نظر در شیشہ دا گر نظر در شیشہ داری گم شوی زان کے از شیشہ استا دادو دوئی کہ اگر تیری نظر شیشے دے اتے روے اور وجود دے اتے روے جسمہ دے اتے روے تے جناب فرما دے نے کہ اونا دے وچ تعدد اونا دے وچ کثرت ہے اور اگر تیری نظر فرما دینے اس نور دے اتے روے جس دے نالے جسمہ والے جڑے چراغ نے اے بلدے پہنے تے جناب فرما دینے پھر تو تکلیف دے کولو چھوٹ جاویں جی ور نظر بار نور داری وار ہی اگر تو نور دے اتے نظر رکھے گا تے نجات پا جاوے گا از دوئی آداد و جسم ہے منتحی اے باکمال جسم دی دوئی اور تعدد دے کولو تو چھٹکارہ حاصل کر رہے گا قرآن پاک چل رہا دی ذات پاک نے ارشاد فرما اللہ نفرق و بین آتے میں روزو لی 124,000 پیغمبر اور تمام دی نبوت اور رسالت دیتے ایمان ساڑا حصہ ہے ایمان دا تو 124,000 پیغمبر اور نبی اور تمام نفس نبوت دے وچ مشترک باوجود جسماں دے تعدد دے سب دے وچ نور کوئی موجود ہے مالک کریم نے فرمایا کل من آمن باللہ کُلٌ آمَنَ بِاللَّهِ وَمَلَائِكَتِهِ وَكُتُبِهِ وَرُسُلِهِ کہ ہر سب دل جڑے نے مان دے نے اللہ نو اور اس دے فرشتیاں نو اور اس دی کتاباں نو اور اس دے رسولاں نو لا نفرق بین احد من رسلہ اور اے آکھ دے نے کہ اسی فرق نہیں کر دے کسے دے وچوں ان دے رسولاں دے وچوں کسے ایک دے نال تو مولانا رومی فرما دے نے کہ 124,000 پیغمبر دے وجود مختلف نے لیکن نور نبوت سب دے وچ ایک ہے ایک دے انکار دے نال سب دا انکار ہے اور ایک دے منن دے نال سب دا منن ہے سب دا منن ہے تو فرمایا کہ اگر تیری نظر اس نور دے اتے روے گی تو پھر تو اپنے مقصد نو پا لے گا اور اگر تیری نظر جسماں دے اتے جاوے گی وجوداں دے اتے جاوے گی کہ موسیٰ علیہ السلام نے منن والے آکھیا کہ اسی عیسیٰ علیہ السلام نے نہیں مانتے
اور عیسیٰ علیہ السلام نے منن والے آکھیا سی موسیٰ علیہ السلام نو نہیں مانتے. آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ تمام رسولوں کے اتنے تہاڈا ایمان ہونا چاہیے ہے. تو فرمایا مولا رو فرما دے نے اگر جسمان نو ویکھے گا کثرت نو ویکھے گا تو پھر تو گم ہو جاویں گا اور جڑا وہ حقیقی نور ہے تیری اکھا دے کولو اوجل ہو جاوے گا. اور اگر تو اس نور دے اتے نظر رکھے گا جن دے نال ہر وجود اور ہر جسم جڑا ہے منور ہے تو جناب فرما دے نے پھر کہ تو عداد تے کثرت دے کولو چھٹ جاویں گا وحدت دے وچ آ جاویں گا. اس واسطے اولیاء اکرام فرما دے نے کہ الوجود واحد والموجود اسنان وجود حقیقی ما بہل موجودیت صرف خدا دی ذات ہے. یہ تمام کثرت جدی ہے پردے نے تعینات ہے. تو رومی فرما دے نے کہ اگر جسمہ دے کثرت اگر جسمہ دے اتنے نظر رکھے گا تو پھر کثرت دے وچ تو تے دوئی دے عداد تے کثرت دے وچ آ جائیں گا اور اگر نظر اس نور دے اتنے رکھے گا تو پھر کثرت دے کولو چھٹ جاویں گا. جی از نظر کا از نظر کا ہست اے مغز وجود اے خلاصہ اے کائنات نقطہ نظر دی وجہ تو اختلاف اے مومن دا آتش پرست دا یہودی دا اختلاف. جناب فرما دینے کہ اگر انہاں دے دل دے تو او ہنیرا دور ہو جاوے آ انہاں دی نظر نور دے اتے اور نور منور انہاں نو نظر آوے اور نور ہووے جناب فرما دینے اختلاف ختم ہو جاوے. اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور. دو گلا ایتھے تسا سمجھنی نے آیت کریمہ دے وچ اللہ ولی الذین آمنوا اللہ مددگار ہے ایمان والیاں دا یخرجہم من الظلمات الی النور کہ وہ کٹ تے لے جاندہ ہے انہاں نوں ہنیرے دے وچوں نور دی طرف. والذین کافروا اور جنہاں نے کفر کیتا اولیاء متاغوت انہاں دے ساتھی شیطان نے یخرجونہم من النور الی الظلمات کٹ کے لے جاندے ہیں انہاں نوں نور دے کولوں ہنیرے دی طرف. ایک تا ایک گل سمجھنی ہے کہ مومن دا ہنیرا کیڑا ہے. مومن دا ہنیرا کیڑا ہے تے دوجا یہ سمجھنا ہے کہ جڑے او کافر نے انہاں نوں جڑے شیطان نے او نور دے کولو کڈ کے تے ہنیرے دی طرف لے جاندے نے او کافر دے وچ نور کیڑا موجود ہے. گل سمجھے جے کہ کوئی نہیں. تو ایک ہے مومن دا ہنیرا کہ او ظلمات کی ہے او ہنیرا کی ہے اور دوسرا ہے کہ کافر دے جڑے ساتھی نے او شیطان نے. فرمایا میں یکفر بالطاغوت و یؤمن باللہ فقد استمسک بالعروۃ الوثقی لا انفصام لہا کہ جس نے طاغوت دا انکار کیتا ہر وہ چیز کہ جڑی تینوں اللہ دی ذات پاک تو تیری نظر نو ہٹا دی ہے اور تیرے راہ دے وچ دیوار بن دی او تیرا طاغوت ہے. او طاغوت
جس نے تاغوت دا انکار کیتا، شیطان دا انکار کیتا اور اللہ دی ذات پاک دے نال ایمان لیاندا، مالک کریم نے فرمایا کہ انہیں ایک ایسے رسے نو پھڑیا ہے لن فساما لہا جڑا ٹوٹ نہیں سکدا، وہ ٹوٹن والا نہیں۔ تو ہر تاغوت دا انکار اور خدا دی ذات دے اتے ایمان، وہ ایک ایسا رسہ ہے کہ جس نو پھڑ کے بندہ جتھے پہنچنا چاہتا اتھے پہنچ جاتا ہے، وہ رسہ ٹوٹن والا۔ فرمایا کہ اللہ مددگار ہے مومنہ دا، اتھے ایمان دا لفظ آیا ہے کہ مومنہ دا مددگار ہے۔ فرمایا یخرج من الظلمات النور، کہ انہاں نوں کڈدا ہے ہنیریاں دے وچوں چانن دی طرف کڈ کے لے جاندا ہے۔ تو او جڑے ہنیرے نے، او ظلمات نے، مومن دے او کی نے، کفر تے شرک والا اوتھے جھگڑا نہیں ہے گا۔ کیوں؟ کہ ایمان جو آ گیا ہے اوتھے۔ اللہ پاک نے فرمایا کہ مومن نوں، مومن دا مددگار ہے اور اس نوں کڈدا ہے ہنیرے دے کولوں چانن دی طرف۔ تساں سمجھنا ہے کہ مومن دے واسطے او ظلمات اور او ہنیرا کیا ہے۔ ہر او چیز کہ جڑی تینوں اپنے محبوب حقیقی تو تیرے نظر نوں ہٹا دی ہے، او چاہے خواہشات نفسانی ہیں اور جنیاں قسماں خواہشات دیاں ہیں، کوئی چیز بھی تیرے اور تیرے محبوب دے راہ دے وچ حائل ہوندی ہے، او تیرے تاغو، او تیرا ہنیرا ہے مومن دا، او مومن دا۔ مالک کریم نے فرمایا کہ جس وقت سفر محبت مومن شروع کردا ہے تے او قدم رکھدا ہے راہ محبت دے وچ، تو اتھے ہنیرے اگوں آندے نے۔ مالک نے فرمایا میں اپنی رحمت دے نال انہاں ہنیریاں چوں کڈ کے مومن نوں اس چانن دی طرف لے جانا جس دے واسطے او پیدا کیتا گیا ہے۔ فرما دے نے حجاب اٹھتے اٹھتے حجاب اٹھ گئے ہیں، فقط رہ گئی ایک وعدت تمہاری۔ حجاب اٹھتے اٹھتے حجاب اٹھ گئے ہیں، فقط رہ گئی ایک وعدت تمہاری۔ کہ مالک کریم او ہنیریاں نوں تو ایویں دور کیتا ہے کہ ہر ہنیرا دور ہوندا گیا اور میرا سفر نور دا شروع ہوندا گیا ہے، اور پیچھے کی رہ گیا؟ حجاب اٹھتے اٹھتے حجاب اٹھ گئے ہیں، فقط رہ گئی ایک وعدت تمہاری۔ رومی فرما دے نے اکھے نظر رکھیا کر اس نور حقیقی دے اتے، اکھے بندیاں دی شکلاں صورتاں تے نظر نہ رکھ، اپنے مقام نوں پا جاویں گا۔ فرمایا والذین کافروا، جنہاں نوں ایمان نصیب نہیں ہویا انہاں دے اُتے کی ہے؟ انہاں دے کول اولیاء متاغوت۔ فرمایا کہ انہاں دے جڑے دوست نے، انہاں دے جڑے مددگار نے، وہ شیطان ہیں۔ وہ کی نے؟ اللہ پاک نے فرمایا کہ ایمان بھی رسالت اور توحید دے اُتے جڑا تیرا یقین ہے، انہیں تینوں کی عطا کیتا؟ اللہ پاک نے فرمایا میری مدد عطا کیتی سی۔ اور انہاں دے مددگار کون نے جنہاں نوں ایمان دا نور نصیب نہیں ہویا؟ فرمایا انہاں دے ایمان، انہاں دے مددگار شیطان نے۔ فرما دے نے کیونکہ خود اندھیرے وچ نے، تو او کی کردے نے؟ فرمایا یخرجونہم من النور الی الظلمات، او انہاں نوں چانن دے وچوں کڈ کے اندھیرے دی طرف لے جاندے نے۔ او چانن کافر دا کیڑا ہے؟ او الستو بربکم دا چانن ہے۔ اسے واسطے مولانا رومی فرما دے نے کہ انبیاء علیہ السلام الستو بربکم دی یاد دیوان واسطے تشریف لے آئے نے، بھی مت اس نور دے اتے کوئی چانن، نور دے اتے ہنیرا نہ چھا جاوے۔ تو فرمایا کہ وہ تاغوت شیطان کافراں نوں کدھر لے جاندے نے، انہاں دی کدھر مدد کردے نے؟ فرما دے نے انہاں دے وچ ایک نور فطرت موجود سی، اس دے اتے وہ ہنیرا چھا جاندا ہے اور انہاں نوں نور دے وچوں کڈھ کے تے کدھر لے جاندے نے؟ ہنیرے دی طرف۔ اور مومن دا جڑا اور ہنیرا ہے، وہ کفر تے شرک دا ہنیرا نہیں ہے گا، وہ خواہشات نفسانی کہ جڑیاں تینوں اللہ دی ذات پاک دے راہ دے وچ روک دیاں نے۔ اللہ پاک فرمادا قدم رکھ، میں تیری مدد واسطے تیار ہاں۔ تو اس دے اتے مولانا رومی نے ایک مثال دیتی ہے، یہ ربط سی اس دا، پورا تو نہیں بیان ہو سکیا، بڑا مشکل مقام ہے تے کچھ عوام الناس دی سمجھ تو بھی بالا تارے، اس واسطے مختصر چکیتا ہے۔ تو فرمایا اس دے اتے مثال مولانا رومی نے دیتی، جناب فرما دے نے
کہ ایک ہاتھی آیا ایک پنڈ دے وچ جس وقت وہ ہاتھی آ گیا تو وہ بندے اس ہاتھی نو ویکھن واسطے جس جگہ تے وہ کھڑا سی نا اوتھے ہنیرا سی وہ اوتھے چلے گئے کیونکہ ہنیرا سی اکھ دے نال ویکھنا ممکن نہیں سی میں اگے بھی عرض کرتا رہنا وا کہ اکھ ویکھدی ہے اے حس جڑی قوت بینائی ہے نا اے ویکھدی ہے لیکن وہ اکھ ویکھدی ہے جن دے وچ نور موجود ہوئے نور ان دے وچ ایک پتلی ہے جنوں اسی آنے ہاں کہ اکھ دا نور لیکن وہ نور کام اس وقت کرتا ہے جس وقت سورج تے چانن ہوئے تا جے سورج نہ ہوئے تے تا بھی وہ کام نہیں کرتا تے جے چانن تا ہوئے تے اکھ دے وچ نور نہ ہوئے تے پھر بھی وہ کام نہیں کرتا اس ویکھن دے واسطے دو نوراں دی ضرورت ہے تو مومن وے واسطے او ایمان دا نور دل دے وچ اندر موجود ہے تے سراج منیرہ دے اتے ان دی نظر بھی ہے آفتاب رسالت دے اتے او پھر جڑی اکھ دی پتلی دل والی ہے نا پھر او ویکھدی ہے تے جے حصی اکھ دے وچ نور نہ ہوئے چانن موجود ہوئے پھر نہیں ویکھدی چانن پتلی موجود ہے چانن نہ ہوئے سورج نہ ہوئے روشنی نہ ہوئے تو پھر بھی نہیں ویکھدی تو رومی فرما دے نے ہاتھی آیا ہنیرے دے وچ کھڑا سی سارے انہوں ویکھن واسطے چلے گئے کیونکہ ہنیرا سی اکھ تک کام نہیں سی کر دی انہیں سوچا بھی ہوں ہاتھی نو کیویں پہچانی ہے فرمان لگے وہ ٹون لگ پائے کی لگ پائے ٹون لگ پائے ایک دا ہاتھ جڑا سی وہ ہاتھی دے سنڈ دے اتے لگا اس نے آکھیا کہ جڑا ہاتھی دا جسم ہے نا یہ پرنالے دی طرح ہے وہ سنڈ دے ہوں نا پائی پاندا جویں تے اگے سوراخ ہوندا ہے انہیں ٹول کے نہ تے انہیں پوچھا بھی ہاتھی کے ہو جاؤ انہیں آخیا پرنالے دی طرح جڑا کچھ انہیں ٹویا سی وہ تو صحیح سی پر ہاتھی نظر کوئی نہ آیا ہاتھی دی جز نظر آئی ہاتھی نظر نہ آیا آج کہہ رہا دست بر گوشش رسید ایک دا ہاتھ کان دے اتے لگا انہیں کان دے اتے ہاتھ پھیر پھور کے تے اس نے رائے دیتی کہ ہاتھی میں ویکھیا پہچانیا بھی انہیں کہ کیا ہو جائے انہیں آخیا پکھے دی طرح ہے جی میں پکھا چلن والا نہیں ہوتا جی ہاتھی دے کان بڑے وڈے وڈے ہوندے نے ویکھیا انہیں ہاتھی نو نا ہاتھی دی جز نو ویکھیا تے آخیا کہ ویکھیا ہاتھی نو اور دوسرے دا ہاتھ اس دے پیر دے اتے لگا اندے کولو پوچھیو نے انہیں آئی ہاتھ پھیر پھور کے انہیں آخیا بھی ہاتھی کیوں ہو جایا ہے انہیں آخیا تھم دی طرح ہے پلر دی طرح ہے ہاتھی انہیں بھی آخیا بھی میں ہاتھی ویخ آیا انہیں آخیا کیوں ہو جاؤ انہیں آخیا ہاتھی تھم دی طرح ہے پلر دی طرح ہے ہاتھی نظر نہ آیا لیکن جو نظر آیا ہے ہاتھی دا سی وہ جز سی ہاتھی دی جز نو انہیں سمجھا بھی یوں ہاتھی آئے کیونکہ ہنیرا سی نہ چانن تا ہے سی کوئی نہ ایک دا ہاتھ اس دی کانڈ دے اتے لکیا اس نے کانڈ دے اتے ہاتھ پھیر پھور کے جسے ویکھیا تے پوچھو نے بھی ہاتھی کے ہو جیا ہے سارے ہی ویکھیا سی انہیں آکھا جی وہ پھٹے دی طرح ہے کس طرح دی طرح ہے پھٹے اس طرح جس انسان دا جس عضو دے اتے ہاتھ لگیا نا انہیں سمجھا بھی ہاتھی ای ہوئی ہے ہاتھی ای ہوئی ہے انبیاء علیہ السلام کس واسطے آئے نے وہ نور دین واسطے آئے نے بھی تینوں کل نظر آوے تے جوز تو نظر تھا تیری نظر نو عشق بتاں سے ہاتھ اٹھا اپنی خودی میں ڈوب جا نقش و نگارے دہر میں خونے جگر نہ کر تلف علامہ صاحب نے تو انبیاء علیہ السلام آقا صلی اللہ علیہ وسلم نے مومن نو نور عطا کیتا
کس نور دے نال اس کثرت دے وچوں وحدت نوں پہچان تینوں پتہ تو میں یکفر بالطاغوت طاغوتے میں یکفر بالطاغوتے و یومن باللہ فقد استمسک بالعروۃ الوثقی لانفصام لہا تو چانن عطا کیتا کہ تو کثرت دے وچ رہ کے کینوں پہچان وحدت نوں وہ چانن دتا اسے واسطے آندے نے نا کہ وہ نور مومن دے قلب دے وچ موجود ہے قلب دے وچ موجود ہے اور وہ جس وقت قلب دے وچ وہ نور موجود ہوے ایمان والا تے پھر فرما دے نے کہ اس دی حقیقت نظر آندی ہر شے دی بھی ہر شے دی حقیقت کی ہے فرما دے نے جو اس دے طرف و کل دی طرف چلا جاوے گا تو جی در کفے ہر جگہ اگر در کفے ہر اگر شمعِ بُدے اگر ہر کسی دے ہاتھ دے وچ دیوا ہوئے آ لالٹین ہوئے آ بیٹری ہوئے آ اختلاف از گفت شاہ بیرون شمعِ فرما دے نے او گلاں دے اختلاف دے وچ دور ہو جانا کی ہو جانا کافر تے مشرک دی نظر عالمِ اسباب دے اُتے ہے اور مومن دی نظر مسبب الاسباب دے اُتے کس دے اُتے نظر آئے مسبب الاسباب دے اُتے ہے کافر دی نظر مختلف چیزاں دی تاثیر دے اُتے ہے مومن دی نظر مؤثر حقیقی دے اُتے ہے کہ ہر شے دی تاثیر اس مؤثر دے حقیقی دی حکم دے نال اس دے وچ تاثیر ہے تو فرما دے نے کہ انہاں دا اختلاف پہچانن دے وچ اس واسطے سی کہ انہاں دے کول چانن موجود نہیں سی اگر انہاں دے کول چانن موجود ہوئے آ تے پھر وہ اختلاف ختم ہو جاوے آ سارے نوں کہ انہوں صحیح پہچان نظر آوے آ صحیح شکل و صورت نظر آوے آ مالک کریم نے ارشاد فرمایا قرآن پاک دے اندر سنو اللہ پاک نے ارشاد فرمایا اللہ نور سماوات والارض کہ اللہ نور ہے آسمانہ دا اور زمینہ دا موجد ہے بنان والا ہے زمینہ اور آسمانہ دا ماسال و نور ہی اس نور دی مثال کا مشکاتن اس طرح ہے کہ جی میں ایک آلا ہوئے پرانے زمانے دے وچ مٹی دیاں کندھاں دے وچ آلے ہوندے سن ان دے وچ دیوا رکھیا ہوندا سی اس واسطے رکھیا ہوندا سی کہ او دیوے دی لائٹ جیڑی ہے نا او وچ گھر کے آوے گی تو لائٹ زیادہ ہو جاوے اب بیٹری دی شکل بھی اسی طرح ہی جی کہ او شیشہ اگے ہوندا ہے پیچھے چھوٹی جی کولی ہوندی وچ بلب ہوندا ہے اور او بلب جس وقت بالدا تے بڑی دور او پھیلدی نہیں نا توڑ جاندی ہے نا نظر تو فرمایا کہ اس نور دی مثال اس طرح ہے کہ جویں ایک آلا ہوئے اور اس دے وچ مصباح دیوا ہوئے اس دے وچ کمشکاتن فیہا مصباح اس آلے دے وچ کی ہوئے دیوا ہوئے المصباح فی زجاجہ اور وہ جڑا چراغ دیوا ہے وہ شیشے دے ایک فانوس دے وچ ہے ان دے اگے ایک شیشہ ہے اس دے اگے ایک شیشہ ہے از زجاجہ تو او فانوس کرنا کوکب دریوں یو کا دو من شجرت مبارکات زیتونہ لا شرقیت ولا غربیہ او فانوس گویا کہ ایک ستارہ ہے اور جڑا موتی دی طرح چمکدا پیا ہے موتی دی طرح چمکدا پیا ہے
جس نو روشن کیتا گیا ہے برکت والے زیتون دے درخت دے نال نہ ہو شرقی ہے نہ ہو غربی ہے زیتون دا تیل ویکھو نا مشرق وسطی دے وچوں آندا ہے فرماندے نے او مشرق وسطی دے وچ ہے وسطے وچ ہے نہ شرقی ہے کسے جے نہ شرقی ہے ساری جتا نہ شرقی ہے نہ ہو غربی ہے درمیان دے وچ ہے تو زیتون دے تیل دے نال اس نو روشن کیتا گیا ہے یقاد و زیتوہا یدیو ولو لم تمسا سنار قریب ہے کہ اس دا تیل روشن ہو جاوے اگرچہ انہوں اگنے نہ بھی چھویا ہوئے کہ وہ تیل اس قسم دا ہے کہ ہو سکتا ہے کہ انہوں اگ نہ بھی لائیے تو تم ہی وہ روشن ہو جاوے تم ہی وہ فرمایا کہ نور نلا نور وہ نور ہی نور ہے نور ہی نور ہے جس وقت وہ اتنا روشن ہے وہ دیوا کہ اگر اگ نہ بھی لائی جاوے تو پھر بھی وہ روشن ہو جاتا ہے تو اگر اس کو اگ لا دیتی جاوے تو پھر نور اللہ نور ہے یا دل اللہ نور میں یشا پہنچا دیتا اللہ تعالیٰ اپنے نور کی طرف جس کو چاہتا ہے اللہ حضرت نے اس آیت کریمہ کا مصداق اور اس کو فرمایا ہے شمع دل شمع دل مشکات تن سینہ زجاجہ نور کا آقا صلی اللہ علیہ وسلم دے سورت مبارک دے اتے فرمایا شمع دل کہ حضور جیڑا تہاڈا قلب عطر ہے وہ چراغ ہے سراج و منیرہ ہے شمع دل مشکات تن اور تہاڈا وجود مبارک جیڑا ہے اس دے وچ او چراغ موجود ہے سینہ زجاجہ نور کا اور تہاڈا جیڑا سینہ مبارک او تنوں کجی پیا ہے او نور دا سینہ شیشہ جیڑا ہے او سینہ مبارک او شمع دل مشکات تن سینہ زجاجہ نور کا اور تہاڈا سینہ مبارک علم نشرہ لاکا صدرہ والا جڑا ہے وہ اس نے وہ شیشہ ہے جس نے اس دے اتے انہوں کجیا ہویا ہے فرمایا تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا اکہ اللہ پاک نے تہاڈی صورت نو بیان کرنے واسطے سورہ نور دے وچ اے ایت اتاری اللہ نور سماوات و الارض مثل نوری کا مشکات صوفیہ اکرام نے اس نو فرمایا ہے کہ حضور دی جڑی فضیلت فضیلت ذاتی ہے فضیلت ذاتی ہے نبوت یہ ہے نورن علا نور ہے نورن علا نور ہے فرمایا کہ پھر بندیاں منیا کیوں نہیں ہنیرے چ کیوں رہ گئے انکار کیوں فرمایا وہ نور انہوں نظر آندا اللہ پاک فرمایا جنوں میں اتھوں تک پہنچا دے ماں تو فرمایا شمع دل مشکات تن سینہ زجاجہ نور کا تیری صورت کے لیے آیا ہے آیا ہے سورہ نور کا تو رومی فرما دے نے کہ اکھ ہوئے آ چانن ہوئے آ انہوں ہاتھی نظر آوے آ کیونکہ ہنیرے دے وچ سی اکھ کام نہیں سی کر دی اس واسطے انہاں ہاتھ دے نال ٹونا شروع کر دیتا فرمایا جنہاں ٹونا شروع کیتا انہاں نو کدی بھی شکل صورت نظر نہیں آئی کیونکہ ہاتھ دی ہتھیلی انی ہے نا ان دے وچ چانن والا شے ہی کوئی نہیں آ گئی پہچانن واسطے کی ہے اکھ دے وچ نور دی ضرورت ہے اکھ ہندی ہے جی چشمے حصے ہم جو کفے دست دست بس نیست کفے دست
اس تو بس فرما دینے کہ حس دی جیڑی اکھ ہے او صرف ہاتھ دی ہتیلی دی طرح ہے بندے آندے نے میریاں وی اکھاں نے حواس خمسہ تے انبیاء علیہ السلام آقا صلی اللہ علیہ وسلم دے وی حواس خمسہ ہیں تو میریاں بھی پانچ اکھان میریاں بھی دو اکھان نے رسول دیاں بھی دو اکھان میرے بھی کان نے رسول دے بھی کان میری بھی قوت شامیہ ہے حضور دی بھی قوت شامیہ ہے مولانا روم اس دے اُتے اشارہ کر گئے جناب فرمان لگے کہ جیڑی تیری حس والی آنکھیں نا ایندا ویکھنا او ایویں ویں کہ جویں ہاتھ دی ہتھیلی دا ٹونا ہے آنکھ ضرور ہے پر اینو نظر اس وقت آوے گا جس وقت سراج و منیرہ دی روشنی پوے گی تا او جڑے انبیاء حضور دے حواس نے فرما دینے او حواس بے مثل حواس ہیں او حواس بے مثل حواس ہیں تو اپنے کنا نو تشبیہ دینا ہے حضور دے سماعت دے نال فرما دینے او تا کان جڑا ہے وہی نو سنن والا ہے غیب نو سنن والا ہے نزول قرآن ہوندا پیا ہے صحابہ کرام موجود نے جبریل امین وہی لے کے آئے نے سواد یا قلبی دی صورت تو کسے نو نہیں پتہ لگا کی آکھیا گیا ہے کی آکھیا گیا ہے کنو پتہ لگا کدو پتہ لگا جیسے لئے آقا صلی اللہ علیہ وسلم نے اپنی زبانیں بے مثل تو فرمایا کہ میرے رب نے مینو آکھیا ہے تو رومی فرما دینے تو حواس خمسہ دے نال وہی دا مقابلہ کرنا چاہنا ہے اور تیرے حواس تا کسے کام دے بھی نہیں آگے وہی نو سنن واسطے غیب نو سنن واسطے جڑا کان ہے وہ بے مثل کان ہوندا ہے تے تو اپنے حواس تے نال کے انبیاء علیہ السلام دے حواس دا مقابلہ کرنا چاہنا ہے رومی فرمانے چشمے ہے سمچو کفے دستک تو بس کہ جڑی اکھ تو لئی پھرنا ہے نا اے اکھ ضرور ہے لیکن ایندا ویکھنا کی ہے فرمانے ایندا ویکھنا ایویں جویں ہاتھی نوں نہ ٹویا سی نا تے ہاتھ دی ہتھیلی نال ٹوئی جاوے شاید تے اوندا پتہ نہیں لگدا فرمانے نے تیری اکھ نوں اس کائنات دی حقیقت دا پتہ نہیں لگ سکدا جس وقت تک اس دے اندر او نور موجود نہ ہوے گا جی جس میں دریا نیست کفرا بر گلو دست رست ہتھیلی جڑی ہے او اس پورے مجموعے نو نہیں ویکھ سکدی جتھے لگے گی نو ٹو سکدی ہے لیکن پورے ہاتھی نو بیان نہیں کر سکدی جی اے مضمون مولانا روم عالم اسباب دا شروع کرنا کہ غور کرو جی جس میں دریا دیگر کف باہل وز دی تر دریا نگر جس میں یا دریا دیگر استو کف دیگر دریا دا وجود ہو رہے تے جگ دا وجود ہو رہے کف بحل وزدیدہ دا دریا نگر جگ نو چھڑ تے آنکھ دے نال دریا نو ویخ دوسری مثال مولانا روم نے ارشاد فرمائی جنبش کف آز دریا روز و شب اے رات دے دن جڑیاں جھگاں دی حرکت ہے اے دریا دی وجہ تو ہے کف ہمیں بینی و دریا نئے عجب تعجب ہے کہ ککھ نو تریا ویکھنا پیا جگ نو ویکھنا پیا ان ککھ رڑے جاندے نے فرما دینے کہ ککھ دا رڑنا نہر دے پانی دے نال ہے کہ دریا دے نال ہے یہ وجوداں تے عالمی اسباب جڑے جگ ہے نے کس دے نال ہے مسبب الاسباب دے نال ہے فرما دینے تیری اکھ جڑی ہے اے
سبب دے اتے تا پہنچ دی ہے لیکن مسبب الاسباب نو نہیں پہچان دی ما چکشتی ہا بہم بر میں زنیم ہن تسی مثال دے کے فرما دے نے کہ عالم کثرت جڑی ساڈی حرکت وجوداں دی ان دی مثال ایویں ہے جویں دریا دے وچ کشتیاں تیر دیاں نے دریا دے وچ کشتیاں تے تیرا چشمے مو دراب روشنے اسی اگر انی آنکھاں والے ہاں تے صاف دریا دے وچ ہاں دریا دے وچ دریا نظر نہیں آندا کشتی نظر آندی ہے کی آندی ہے کشتی نظر آندی سنو مالک کریم نے اس مضمون نو قرآن پاک دے اندر ارشاد فرمایا اس تے غور کرو اللہ پاک نے ارشاد فرمایا افرایتم ما تحرسون کیا تساں کیا تانوں کیا تساں غور دے نال ویکھیا جڑا کچھ تسی بیج دے جے وائی بیج دے ہیں نا اللہ پاک فرما دا ہے بیج دے جے کدی غور بھی کیتا جیندے اتے کیا تساں کدی غور نال ویکھیا جو کچھ بیج دے جے انتم تزرعونہ ام نحن الزارعون تسی آکھتے جے کہ اسی وہی گڈ آئے ہاں مالک کریم فرماندا ہے سچ سچ دسو کیا تسی اس نو اگا دے جے یا اسی اگانے ہاں مثال فرمایا کہ جڑی تسی وہی گڈ دے جے کیا تساں اون دے تے غور کیتا ہے کہ وہ دانا تو زمین دے وچ لک گیا ہے تے نظر بھی وہ نہیں آندا اللہ پاک نے فرمایا فالق الحب والنوا گٹھلی نو بھی میں چیرنا تے دانے نو بھی میں چیرنا اسی کی آنے ہاں بھی وتر بڑا پورا ہے بھی بڑا صحیح سی کسے قسم دا کوئی لگا دانا نہیں سی پتہ نہیں اگیا کیوں نہیں زمین رکھ گئی بی نو مالک فرمادا نہیں زمین نے نہیں رکھیا میں نہیں اگایا کہ یہ میں مولانا فرما دے نے کائنات دیا کہ چیزاں دے اتنے نظر رکھن والے کہ آنکھ تو ویندی پئی ہے بھی وائی گڈی گئی ہے تے اگی کھڑی ہے ان وطر بھی پورا سی بی بھی ٹھیک سی پھر اگیا کیوے نہ پورا بی نکل آیا اللہ پاک فرمادا ہے نہ اندر تے نظر کر میرے تے نظر کر اے تو نہیں اگایا کنے اگایا ہے میں اگایا ہے اگے سنو ولو نشاء لجعلنا حطاما فظلتم تفقهون اگر اسی چاہیے تے اس نو چورا چورا کر دئیے کی کر دئیے چورا چورا کر دئیے فظلتم تفقهون پھر تسی ہاتھ مال دے رہ جاؤ ہاتھ مال دے ان لمغرمون تے نال لفظ آکھو کہ وائی نے بننا بھی نہیں دیتا تے قرض دے بوجھ تھلے بھی دب گیا فرمایا انا لا مغرمون مالک نے فرمایا میں تیریاں گلاں جیڑیاں تو آکھنیاں نے ساریاں تینوں دسنا وائی اگ پئی پکر تے قریب ہو گئی پک پئی تائیوں جو حکم آ گیا بھائی اندا بیجن والے دا دھیان میرے الے نہیں رہا یہ وائی الے چلا گیا ہے حکم ہو گیا رات دے وقت یا دن دے وقت میں ملیا میٹ کر دیو کی کر دیو پتہ ہی نہیں لگا بھی ہوتے کوئی بھائی گڈی ہوئی سی کہ نہیں سی گڈی ہوئی تو فرمایا کہ تسی پھر کفے افسوس ہاتھ دی ہتھیلی نال مال دے تے ہاتھ دے کے قرض بھی بڑا چڑھ گیا ہے بل نہنو محرومونا بلکہ اس تے بڑی بد نصیب آ جڑی شے نو ہاتھ لانے مٹی بن دی جاندی ہے مٹی اے اگے فرمایا آفر آئے تم الماء الذی تشربونا کیا تسی غور نال ویکھیا کہ جڑا تسی پانی پیندے جے انتم انزلتم منہ من المزن ام نحن المنزلونا سچ سچ دسو کہ تساں اینو بارش تے بدل چوں اتاریا ہے یا اسی اتارن والے ہاں لو نشاؤ جعلنا حجاجا فلولا تشکرون اگر اسی چاہ دے تو انہوں کوڑا بنا دیں دے مٹھا پانی تو انہوں دیتا ہے فلولا تشکرون تو اسی شکر ادا کیوں نہیں جے کر دے شکر ادا کیوں نہیں جے کر دے بڑا مضمون
خوبصورت مولانا روم دا سبحان اللہ پورا قرآن اندے اتے ناطق ہے اس موضوع دے اتے اجاج اور رات دن دے وقت حکم آ گیا تو رومی فرما دے پہنے کہ تو اے گل آنا ہے کہ میری بھی آنکھیں ویخ دی پئیے اجنا فرما دے تیری آنکھ ویخ دی پئیے پر ویخ دی اسے آتنوں ہے تیری آنکھ دی ویکھناڑی آنکھ تیری جڑی ہوئے میں میں جو میں ہاتھ دی ہتھیلی ہوں دی ہے تے ہاتھ دی ہتھیلی دا جڑی شاہ ویکھی جاوے ہوں دی حقیقت دا پتا کندے نال پتا لگتا ہے چاننے چھ پتا لگتا ہے جناب فرما دے نے حس دی آنکھ ویکھ دی ضرور ہے لیکن انی ہے یہ کس وقت سجاکھی ہوئے گی جس وقت اس دے نال نور ایمان شامل ہوئے گا تو فرمایا کہ کائنات عالم اسباب دے وچ تو ویکھنا پیا ہے ککھ نو تردا ویکھنا ہے جگ نو ہلدا ویکھنا ہے وجوداں دے وچ حرکت ویکھنا ہے عالم کثرت وچ اسی ٹکرانے پیا اجنا فرما دے نے تمام کائنات دی تمام چیزاں دی حرکت جیڑی ہے وہ ایک متحرک دے نال ہے جیڑا اس نو ہلاندا پیا ہے تو فرما دے نے کہ نظر اون دے تے رکھ جیڑا اینو ہلاندا پیا ہے تیری نظر جیڑی ہے متحرک دے اوتے ہے ہلان والے دے اوتے نہیں فرما دے نے او نظر مانگ خدا دے کولو کہ تینو ہلان والا نظر آوے سبب نہیں تینو مسبب الاسباب نظر آوے جی اے تو تری کشتی رفتہ بخواب فرما دے نے تو جسم والی کشتی دے وچ ستا پیا ہے آ جسم تیرا ہے ایک کشتی دی طرح ہے عالم کثرت دریا دی طرح ہے فرما دے نے تیرا سفر جاری ہے بیٹھا تو کشتی دے وچ ہے پر ہے غافل ہے کی ہے ستا پیا ہے آب را دیدی نگر در آب آب پانی ویکھنا پیا ہے پانی دے پانی نو نہیں ہوں ویکھدا اگر ہر شے تینوں نظر آ دی حرکت کر دی اگ دی وڈین دی چل دی پھر دی ہر شے تو ویکھنا پیا ہے لیکن فرما دینے کہ غافل ہیں پانی نظر آندا ہے لیکن پانی دا پانی نظر نہیں آندا جی آب را بیسٹ آب را پانی دے واسطے ایک پانی ہے جیڑا اس نو ہلاندا ہے روح دی ایک روح ہے جیڑی اس نو چلاندی ہے جسم روح دے نال جسم کس دے نال ہے کہ اگر روح اس دے وچ وایزا سویت اوایزا سویت و نفخت فی من روحی فقعوا له ساجدین و نفخت فی من روحی فقعوا تو فرمایا کہ اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا کہ جس وقت میں سیدنا آدم علیہ السلام دے وجود مبارک نو بنا لما فائزہ سویتو ہو
وَنَفَقْتُ فِي مِن رُوحِ فَقَعُوا لَهُ سَاجِدِينَ اور پھر میں اس دے وچ ایک خاص روح نو پھونک دیواں تو پھر تسی فرشتے ہو اس نو سجدہ کر فرمایا کہ تسی اس نو کی کرو اپنی طرف ایک خاص روح پھر تو پھر تسی پھر سجدے دے وچ ڈگ پیدا ہو مولانا روح فرما دے نے کہ جسم دا تعلق ہے روح دے نال فرما دینے تے روح دا تعلق کس دے نال ہے کہ عالم امر دے نال ہے تو مالک کریم نے فرمایا کل روح میں نمر ربی کہ روح دی حقیقت کی ہے اللہ پاک نے فرمایا محبوب انہوں نے فرما دیو کہ روح عالم امر دی چیز ہے عالم امر دی چیز ہے تو رومی فرما دینے آبرا بیست کو میرا اندش تو پانی تا ویخنا پیا ہلدا پیا چلدا پیا بارش وسدی پئی ہے فرما دینے سارا جڑا پانی تینو نظر پیا آدا ہے نا اے پانی بدل تینو نظر آدے پے نے لیکن اے بدلاں دا کام وی نہیں تے نہ اے کہ اس حکم دا کام ہے جندا تعلق بدل دے نال ہے روح را روح ہست کو میرا اندش ایک جسم دے واسطے روح ہے تے ایک روح دا روح ہے جڑا عالم امر فرمایا کل روح میں نمرے ربی تیری نظر صرف اسباب تک جاندی ہے مسبب الاسباب تک نہیں جاندی رومی فرما دے نے اگے نظر دے تو پردہ ہٹے گا تا جس دے جس وقت اس تے چانن پیدا ہوئے گا اور چانن اس وقت پیدا ہوئے گا جس وقت اللہ دی ذات پاک دی رحمت نور ایمان شامل اس واسطے میاں صاحب فرما دین بال چراغ عشق دا میرا تے روشن کر دے سینہ دل دے دیوے دی روشنائی جاوے وچ زمینہ تے اللہ حضرت نے اس واسطے فرمایا ہے نا چمک تو اسے پاتے ہیں سب پانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے رومی فرما دے نے کہ عالم اسباب دے وچ تو رہنا ہے نظر بھی تینو خدا نے عطا کیتی ہے لیکن اے نظر جیڑی تو اس نور تو بغیر ہوئے گی فرما دے نے وہ ایویں ہی جویں ہاتھ دی ہتھیلی ہے ہاتھ دی ہتھیلی انی ہے اندے ٹون دے نال پتہ نہ لگے گا جس وقت تک اس حس دی اکھ دے وچ او نور نہ آوے گا نور اللہ دی ذات پاک ساڈے دل نو اپنی محبت و الفت نصیب فرماوے ہر لات